الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين آمين وعلى آله وصحبه أجمعين آمين مولاي كريم اس محفل پاک دے تحفے نوں ذکر اذکار دے تحفے نوں اپنی بارگاہ دے وچ قبول تے مقبول فرمائیں آمین میرے مولا جس دوست دے ذریعے اے محفل قائم ہوئی ہے اور جس جس دوست نے جس طریقے دے نال بھی اس محفل پاک دی حصہ لیا ہے اور جتنے بھی دوست اس محفل چ میرے مولا دور دراز تو سفر کر کے آئے سب دا آونا جاونا اے پیار اے محبت اے خلوص اپنی بارگاہ وچ قبول تے مقبول فرمائیں آمین میرے مولا اس محفل پاک دی برکت نال تمام پریشان حالات دیا پریشانیاں دور فرمائی آمین میرے مولا تیرا اپنا ہی فرمودا ہے میں سوالیاں دے سوال نو رد نہیں کردا مولا کریم اسی سوالی بن کے تیری بارگاہ وچ حاضر یا اللہ ساڈے سارے دے پچھلے گناہ معاف فرمائی آمین آئندہ گناہ تھی محفوظ فرمائی آمین میرے مولا تو علیم بذات صدور تو دلان دے بھید جاننے اسی خیال کریے تے تو جاننے مولا کریم جنہ دوستاں نے منو دعا واسطے کیا ہے اور جڑے بھی دوست اپنے دلاں چ آساں تمنا امیداں لے کے آئے نے میرے مولا سب دیاں دلی جائز حاجات نوں پوریا فرمائیں آمین تمام دوستاں دیاں دلی جائز حاجات نوں پوریا فرمائیں آمین تمام پریشان حالاں دیاں پریشانیاں دور فرمائیں آمین جو دوست بھی پریشان حال نے پریشانی دور فرمائیں آمین جو دوست کرتے مطلع نے قرض و رہائی نصیب فرمائیں آمین میرے مولا جو بے اولاد ہیں صاحب اولاد فرمائیں جنہاں دے کان نورینا اولاد نہیں نورینا اولاد عطا فرمائیں اور جنہاں اولاد عطا فرمائی ہے انہاں دی اولاد نو نیک اور صالح بنائی میرے مولا سب دوستاں دے بچی بچیاں دے بہتر سبب پیدا فرمائی تمام دوستاں دے بچی بچیاں نو علم ادب او تابع دائی نصیب فرمائی میرے مولا جنہاں بچی بچیاں نے امتحان دیتا ہے دینا یا دے رہے نے سب نو کامیابی عطا مولا کریم بالخصوص جو بیمار ہیں صحت کاملہ عاجلہ عطا فرمائی تمام بیماراں نو صحت کلی عطا فرمائی جو بے روزگار ہیں نیک روزگار عطا فرمائی میرے مولا جب ذکر ہے نا ذکر کرنے کی توفیق عطا فرمائی جب ادب ہے نا ادب دے کرنے کی توفیق عطا فرمائی جب نمازی ہے نماز پڑھنے کی توفیق عطا فرمائی سب دوستاں دی دستگیری فرمائی تمام دوستاں نو مرد وقت اپنے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دا کلمہ نصیب فرمائی میرے مولا جدو نہیں زیادہ ویلا ہوئے سامنے تیرے محبوب پاک دا روزہ ہوئے وہ ساڑیاں زبانہ تے تیرے محبوب پاک دا کلمہ جاری یا اللہ جدو حشر دا میدان ہوئے نفسا نفسی دی پکار ہوئے کوئی کسی دا حامی مددگار نہ ہوئے اس وقت سانو سارے نو حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چنڈے دلے کرے ہون دی سعادت نصیب فرمائے میرے مولا سب دوستاں دا دین دنیا بہتر فرمائے بالخصوص مولا کریم ملک پاکستان دے حال تے رہ فرمائے ملک پاکستان دے لوکاں نو نیک فرمائے آپ اتفاق اتحاد محبت نصیب فرمائے یا اللہ اس پر فتن زمانے اندر جدج مسلمانہ دے ترہ ترہ دے امتحان ہو رہے سلام تھی دے کنارے لگائیں اسلام دا بول بالا فرمائے اسلام دا بول بالا فرمائے میرے مولا کشمیر دے مسلمانہ دے حال تے رہ فرمائے فلسطین دے مسلمانہ دے حال تے رہ فرمائے جتے جتے مسلمانہ دے میرے مولا ظلم و ستم ہو رہے یا اللہ انہوں ظالمان دے ظلم تو آزادی نصیب فرمائے میرے مولا بالخصوص جس دو دے ذریعے اے محفل قائم ہوئی ہے میرے مولا اس دا دین دنیا بہتر فرما آمین رزق واسعہ عطا فرمائیں آمین انہاں دے کاروبار وچ برکت عطا فرمائیں آمین مال و جان وچ برکت عطا فرمائیں آمین ہر آنے والی آفات بلیا تو محفوظ فرمائیں آمین میرے مولا حادثاں دے حسد تو محفوظ فرمائیں آمین دشمنا دی دشمنی تو محفوظ فرمائیں آمین شیطان دے شر تو محفوظ فرمائیں آمین مولا کریم بعد صحبت تو محفوظ فرمائیں آمین بعد خیال تو محفوظ فرمائیں آمین ہر بری عقل محفوظ فرمائیں آمین کامیابی و کامرانی عطا فرمائیں آمین کارج خوشیاں خوشحالیاں عطا فرمائیں آمین خوشیاں خوشحالیاں عطا فرمائیں آمین اپنی رحمتاں دا نزول فرمائیں آمین خیر و برکت عطا فرمائیں آمین سب دوستاں دے گھراں وچ خوشیاں عطا فرمائیں آمین خوشحالیاں عطا فرمائیں آمین برکتاں عطا فرمائیں آمین اے خدا کر رحم اپنی کبریائی کے لیے اور رسول پاک کی خیر البرائی کے لیے بخش دے سب کی خطائیں انبیاء کے واسطے خواجگان نقش بندہ با خدا کے واسطے اور مشکلیں آسان کر مشکل کشا کے واسطے کربلائیں رد شہید کربلا کے واسطے گو نہیں ہم لائے کے دربار اے رب غفور پر بتا جائے کہاں اب التجا کے واسطے ربنا آتینا فی دنیا
حسناتهم وفي الآخرة حسناتهم وقنا عذاب النار آمين وصلى الله تعالى بخير خلقه نور عرشه وزينة فرشه سيدنا وشفينا ومولانا محمد وعلى آله وصحبه وذرياته وأهل بيته وأولياء أمته وعلماء ملته أجمعين برحمتك يا أرحم الراحمين آمين.